سیاست کو بنیاد مان دے علماء دا تنزل پتہ ہوئے تے سیاست کو بنیاد مان دے علماء دا علماء توحید پتہ ہوئے جڑے افسوس دا دے علماء صبر دا بڑے ہوئے نقصان دے کی دے ہوئے نقصان امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ سر دے وسلی پر محل کے بغض و حسد و کینہ و ارسرا طالبان کے درس کو خلق راج مشروع یہ سری راج شہنگا استاد کی عزت کا فقل انداز کی عزت کا راگ دا خلق ما کیوں دے دا امام سے پتہ فرمائی وہ استاد یہ خبر در تکوں وہ جواب را در آتا اور تو ہی وایا وہ خبر شرے مت استاد کا وہ بات شرے مالا توجہ دے خبر کوئی گے ہاں جی خبر کوئی گے تکے ہاں جی امام سے پتہ ہوئی خبر شرے امام سے وقت فرمائی آو سمابلا و پانچوے وی بیاستا مور کن دا پاتشوا اور تو وی آو جی کن دا پاتشوا وی اسی عرض ملاو جس کا مور دیر حسین و جمیل دا مور دیر زیادہ تیستا دا میں وی دلی میں او سوال دا کن یو سوال وی دا سی کار بھی سندہ و خوی چتا دا نیسکول مور بانی کام باسا روکے خاپا دے ڈن مجلس کی ورطا ہوئی آسا تا سو رتا پوس کو دا سی مجلس کی دا سی خبر قول دا جائز دی تا سو پا دی پوئی دی تا دا سو تا سو پوئی دی دا دی سڑی مقصد سو دا امام سے توحید قول دا امام سے بیزتی قول امام سے اللہ پاک کوئی سو ورطا ہوئی امام سے ورطا نم بکر ہوئی نور تا کنزل کئی نور تا بیزتی کئی نور تا سبر سو ہوئی امام سے ورطا دے رہا ہم تا بیان کر مور زمانہ نار میں وفات شوئے دے خصوم و جماعت خبری میں دے رسطو کو خدم نے قدر اقرار دے کہ اگا حاکر ہے تو بارے والا نکاح اختیار ماں سنہ دے نکاح اختیار اپنے سنہ دے زبا کور کا جان سما نمور نمہ تپو سکما تو زما مور تا سر نکاح کول غواڑی تو بے شک تا سر نکاح کی زما ہو پہ اعتراض دے سم رہے اس تا جواب ہوا کیا دے دے فیمان سے پسل کے ڈیر کا رحمت شو نمہ جلیس نہ پاس کے دو روان سے نمور نہ تپوس کے جمعات نہ پہار کو تو اور جنہ جمعات نے پہار قدم کی خو جاؤ آگا سلیم پہ جمعات کے رابطے ہو تو یہ ان بسل کے ہوئے وہ وفات شو امام سے تفر کو آواز دو سے واپس راشی ہے سلیم رابطے ہو تو امام سے بیو کورے وہ وفات شوئے دے کے جندے لے ہر کوئی چنہ بسو کا پمان شو امام سے دا خمر دے امام سے کوئی بہت جمعات نے اچھت کے ورسو کے پاوارے کی ہر اکتے تپوس کے داورے امام سے کوئی مال پتہ نشتا اخیری امام الحاتفی آواز ہوئی را دے بائی بانا کوئی دا آواز را دے اوچے ہر کو اور ہی لو چیزا تک امام سے صبر قتل کو تا دے امام سے کو صبر قتل کو امام سے اپنے صبر قتل ہوئا رستا پدی موجود دور کنا علماء اللہ پاندے دے صبر ور پڑے یقینو کوئی دے دے صبر نکار اپنی دے پدی حالات کے دے چی دے دن دا خدمت کئی او دا مشکل دا خلق خبر برداشت کئی دا خلق منزل برداشت کئی دا خلق فینا برداشت کئی دا خلق توحید برداشت کئی دا خلق سمک برداشت کئی دا صرف دے دن دے سر بلندے دے دا یاد ساتھی تو لیکن یو بارا بکو انشاءاللہ آئندہ دا پارا بدا علماء سرمین ساتھوں کو بنا ساتھوں ساتھوں کو انشاءاللہ دا علماء بیدبی کو بنا کو علماء دا کنزل کو بنا کو علماء توحید کو بنا کو دا یاد ساتھی اللہ تعالیٰ لیتنا اللہ سبحانہ وتعالیٰ